شدل تا ختم دا قرآن دے وریگے رحمتنا وریگے رحمتنا پشیبو شیبو باران دے پمینا منارا شے پمینا منارا شے دل تا ختم دا قرآن دے وریگے رحمتنا وریگے رحمتنا پشیبو شیبو باران دے پمینا منارا شے پمینا منارا شے دل تا ختم دا قرآن دے وریگے رحمتنا وریگے رحمتنا پشیبو شیبو باران دے پمینا منارا شیران ونن ختم دا قرآن دے درب انوار وریگی نن ختم دا قرآن دے درب انوار وریگی یا نن ختم دا قرآن دے درب انوار وریگی خوشال پزڑگی باندے واللہ چے ہر انسان دے وریگی رحمتنا وریگی رحمتنا پشیبو شیبو باران دے پمینا منارا شے پمینا منارا شے دل کا ختم دا قرآن Yeah.
دنیا کی رات ہچا نظر نکلو زکرتی نظر عالم ترسمانا طالبان چمز تلاوت کولم اوری دنکو بمخوالم نمانا علماء درے طالبانو درے پنزیش ختمونو دا ناس دا دا قیامت با میدان دا سید الانبیاء دا تاجدار الانبیاء دا محبوب الانبیاء دا اکرم الانبیاء دا افضل الانبیاء دا اشجع الانبیاء دا سردار المرسلین خاتم النبیین شفیع المذنبین مہمان لا مکان سید الورا شمس الدحا بدر الدجا نور الہدا کہف الورا جمیل الشیم اسمه مکتوب مرفوع منقوش باللوح والقلم سیدنا و سندنا و مرشدنا و مولانا و طبیبنا و طبیب ارواحنا و طبیب قلوبنا و طبیب ابداننا محمد رسول اللہ خواندیونے کو محمد رسول اللہ دا پیغمبر علیہ الصلوۃ والسلام دا شفاعت پا خاطر وائے محمد رسول اللہ دا پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دیدار پا مینہ وائے محمد رسول اللہ دا حرمین الشریفین و دا ملاقات پا محبت وائے محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اللہ تعالی دے زمان استا سدلتا دا ناستا دا قیامت پا میدان دا پیغمبر دا شفاعت ذریعہ ہو گر زیو دا سی جاندار امین ہوا ہے بلا توتیہ او بلا تمہیدہ یو سو خبر اس دا سمخی تعرض کو پرز منظر آروان دے او پرز منظر ماں تا اجازت نہ رکھے چی تقریروں نہ ڈیرو کا زکر چاہے گا حکم دے چارے وائے دے چارے وائے دے چارے نباس عقل من سڑی لے چکم دے وڑا خبرہ او کم اقل سڑی لے سیشے ہاں تاسو نو ہے کنے تاسو خیاران ہے کنے لور تاسو نیا دیو زمان خیر زان لے گوارے کے سنگ چلے لیکن خبری ہو کوئی کنے عقل من سلیلہ بس اشارہ و قم اقل سلیلہ لور نما تاسو طول عقل من ناسی دا خیر سر خیر سر نو پر لگو خبر بانی با پوئے گے انشاءاللہ عقل من ناسی دا عقل بس پر سو منٹ بس تاسو مخیطا عرسکو میں انشاءاللہ دزلو پا کو گونو بانی بے آو رہی پا دی کو گونو بانی نا خوا دا کو گونو چی کم دے نو دا زناورو سر دیر غٹ غٹ تی دا گوگون زناور سر دیر غٹ غٹ دی نو پا دی گوگون بانی نو دنن چکم دی زلو گوگون دی پاگے بانی واو رے چی دی زلو پا گوگون بانی دی واو رے دا پا زلو کی مضبوط و راسخ و کلک شی پا دی گوگون چی واو رے نو دی کی اصوری دی بل طرف تا جی کش اس تیوزی اگا بل طرف تا نو پا دی گوگون بانی بینا ورو بلکی دی زلو پا گوگون بانی بارو ٹھیک دا انشاءاللہ کنا خبر افر ٹھیک دا انشاءاللہ کنا محترم عزیزہ دنیا بے وفا دا وفادار فکر اللہ قرآن دا میرے والا پہ جدہ اللہ قرآن دے محبت والا پہ جدہ اللہ قرآن دے دا ٹولی ڈگریانی دا ختمے دو والا دے دا قرآن ڈگری ختمے دو والا ندا دا قرآن محبت ختمے دو والا ندا دا قرآن وفا ختمے دو والا ندا دا چاہ سر چی موتا مینہ ننکو دا چاہ سر چی موتا محبت ننکو دا مولا مینہ نرا کئی دا مولا محبت نرا کئی کور تالے مینہ ندر کئی پتے تالے مینہ ندر کئی
پیسہ تعلیمی نے نظر رکھی، دولت تعلیمی نے نظر رکھی، جاگیر تعلیمی نے نظر رکھی، وزارت تعلیمی نے نظر رکھی، حکومت تعلیمی نے نظر رکھی، گورنری تعلیمی نے نظر رکھی، حسن تعلیمی نے نظر رکھی، چمن تعلیمی نے نظر رکھی، چمنستان تعلیمی نے نظر رکھی، گلستان تعلیمی نے نظر رکھی، خاص تعلیمی نے نظر رکھی، دا سمندر سما سمک تعلیمی نے نظر رکھی، چمی نے نظر رکھی، نو دا اللہ قرآن بل پ مختزم کا بانی می نظر رکھی ان شاء اللہ تعالی. دا محبت والے کتاب دے، دا مینی والے کتاب دے، دا وفا والے کتاب دے، دا الفت والے کتاب دے، دا دا اللہ دا رضا والے کتاب دے، دا اغا کتاب دے چی دا جہنم نمی لرکی او جنت تبی ننباسی، جنت تبی ننباسی. رازی چی دا قرآن سر مینہ وکو، رازی چی دا قرآن سر محبت وکو، رازی چی قرآن لقبل زان ورکو، رازی چی قبل قرآن قرآن مجید لقبل وجود ورکو، رازی چی قرآن لقبل اخوالا ورکو، رازی چی قرآن لپا چوبیس گھنٹو کے دودری گھنٹے ٹیم ورکو. دا اللہ تعالی قرآن لا، ولی دا قرآن مطالبہ دا دا، دا قرآن غختن دا دا، چی زک کلامیم نو دا چا کلامیم؟ وای دا چا کلامیم؟ وای دا چا کلامیم؟ دا اللہ. پس اچھا پختو کی ویما کلام اللہ دا اللہ خبری، دا چا خبری؟ دا اللہ خبری، دا اللہ خبری، کلام اللہ دا اللہ خبری. پس اچھا پختو کی تا معنی حکم دا خبری دا چا دی؟ دا اللہ. و یاد ساتھ من پا خبرو کی جبی تا محتاج، اللہ پا جبی کی محتاج ندے. من پا لیدو کی اللہ تعالی پا من پا لیدو کی سترگو تا محتاج، اللہ تعالی پا لیدو کی سترگو تا محتاج ندے. من پا اوریدو کی غگون تا محتاج، اللہ تعالی دے دین منزہ مبرع و پاک دے. نو دا قرآن خبری دے چا دی؟ دا دے چا خبری دی؟ دا اللہ. اگا شند قیمتی رے چی پا کم شند دا اللہ خبری را لے، اگر جب قیمتی ری چی پکم جب دا اللہ خبر را لے، اگر ستر کی قیمتی ری چی پکم ستر گئی دا اللہ دا قرآن الفاظ پراتے دی، اگر دماغ قیمتی ری چی پکم دماغ کی دا اللہ دا قرآن علوم پراتے دی، اگر زلق قیمتی ری چی پکم زلق کی دا اللہ تعالی قرآن پروت دے، دا قرآن وفا والدے، قرآن مینی والدے، قرآن محبت والدے. علامہ خطیب بغدادی لکی، علامہ خطیب بغدادی لکھی فرمائی، وہ دا اغا زمانے بادشاہ ظالم بادشاہ، ظالم ترین بادشاہ، اغا ظالم بادشاہ او لگے دو علماء راجم اکرل، نیکان صلحاء راجم اکرل، اتقیاء راجم اکرل، مسلمانان راجم اکرل، دیو سمندر دا ساحل پا غالا باندے یو لو جمعی غفیر ادرے دو، بادشاہ ظالم، بادشاہ کافر، بادشاہ عیسائی، اغا ادرے دو، مسلمانان مولار دی، عیسائیان مولار دی، فوجم والار دے، محکمم والار دا، طول پا تماشا و نظارہ بانی دی. نو دا ظالم بادشاہ، دا کافر بادشاہ آوازی ہو کو مسلمانانو قرآن پریدہ ہوئی، مسلمانانو قرآن پریدہ ہوئی، مسلمانانو اسلام پریدہ ہوئی، مسلمانانو دین پریدہ ہوئی. کہ دین نہ پریدہ، اسلام نہ پریدہ، قرآن نہ پریدہ، نو سزا بر لدر کو ماں سنگ صدا بادا درکو. علامہ خطیب بغدادی رحمہ اللہ علی کی وہ یو عالم مخیطہ ودرے دو، مولی سے بو، عالم سے بو، تدہ ترویج کے ان کے دا قرآنی، تدہ خودوں کے دا قرآنی، تدہ ویون کے دا اللہ دا کلامی، تدہ اسلام دا پارا جی کم دین، اگر سپاہی ملاسب لنبے دا قرآن نا تدہ براعت اعلانو کچھ قرآن نمنم، اسلام نمنم، عیسیت طرف تروارا عالم مطلس مخامخ گوری وقت سفر مائی ورد وی ظالم وارا و بادشاہ وارا تنمی دکی دکی کا تنمی ٹوٹے ٹوٹے کا وجود میں قطرہ قطرہ کا دا وجود ہر قطرہ بد اسلام آواز کی دا وجود ہر ٹوٹا بد قرآن دے منی صدا لگی زمان طول وجود دا اللہ دے دین قربان شاہ بادشاہ وطوئی سمشا سردن جدا کو مخت اگا وطوئی جواب کے بادشاہ سرن جدا کا خو سر بمید اسلام نجدا نکی تن بمید قرآن نجدا نکی جکنے والا نہ بکنے والا نہ جکنے والا نہ بکنے والا تن میرا ٹکڑے ٹکڑے ہو جائے گا ہر ٹکڑے سے یہی صدا آئے گا اسلام زندہ باد قرآن زندہ باد کی صدا لگے گا بادشاہ تیسیو کا دل خواہ نمانی طول کپر اور طول مسلمانان پا تماشا بانی گی چلی دے عالم سر سکی گی دری ملاسب سر سکی گی دری قرآن ویون کی سر سکی گی دا ظالم بادشاہ راو لگی دو
سر دن جدا کو تنے اگر زیدہ سر دا سے انیو مسلمانانو سوکتی دا قرآن نراؤڑینا سوکتی دا اسلام نراؤڑینا سر بطن جدا کو ما سر راواغس خواکی جکم سین بیدو کبھی اوپا بیدلے سر اغیت گزار شو تن دل تپات شوا بلا وقاس قرآن اوی کروان
احمد زہیب حسین